اسی نے صرف جہنم دا نام سنے. کل ہی میں مطالعہ کر رہا سا کنز العمال شریف حدیثاں دی کتاب ہے، وہ دے اندر علامہ علاء الدین سرکار نے نا کم و پیش 70,000 حدیثاں لکھیاں نے. 70,000 حدیثاں کا مجموعہ ہے کہ وہ 16 جلدوں کے اندر کتابیں نہ چیز دے کول موجود ہے. وہ دی جلد نمبر 14 ہے تے صفحہ نمبر 533 دے اوتے یہ گل لکھی ہے. 10 حدیثاں کم و پیش لکھیاں نے کہ جہنم دی جڑی گہرائی ہے وہ کنی ہے. وہ دے بارے چاہتا ہے کہ جڑی جہنم دی گہرائی ہے نا، جہنم دی گہرائی اینی ہے اگر ایک پتھر ہوئے اس پتھر دا جڑا وزن ہے نا 7 اٹھاں دے برابر ہوئے. پتھر اس پتھر دا وزن 7 اٹھاں دے برابر، ایک روایت دے مطابق اس پتھر دا وزن 10 اٹھاں دے برابر ہوئے تے اس پتھر نو جہنم دے وچ سٹیا جاوے تے 70 سال تک وہ پتھر تھلے جاندا رہے، جاندا ہی رہے. 70 سال گزر جان گے وہ پتھر جہنم دی گہرائی تک نہیں پہنچے گا. استغفر اللہ استغفر اللہ. اللہ دے بندے ہو، جہنم اینی ڈونگی ہے، جہنم دی گہرائی اینی ہے تے پتھر کنا وزنی ہوندا ہے. آپا خوہ دے وچ مثال دے طور تے کوئی پانی والا خوہ ہوندا ہے، ماڑا کہ وٹا سٹدے ادھا منٹ نہیں گزردا ٹھا دی آواز ہوندی، وٹا سٹدے ٹھا دی آواز ہوندی، فوراً پہنچ جاتا ہے. جہنم دی گہرائی 70 سال تک پتھر تھلے جاندا رہے گا، اجے تک گہرائی تک نہیں پہنچے گا. حدیث مبارک